تو مسلمانہ دے مجاہدین دے علمبردار حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ، تو کفار نے اپنا جو علمبردار بنایا اس کا نام سی طلحہ بن ابی طلحہ۔ ایک کفار دا علمبردار سی طلحہ بن ابی طلحہ سامنے آیا اور آ کے کہن لگیا مسلمانوں تو تہاڈا عقیدہ یہ ہے کہ تہاڈیاں تلواراں سانو دوزخ وچ تے ساڑیاں تلواراں تانوں جنت وچ پہنچاندیاں نے، یہ تہاڈا عقیدہ ہے۔ کفار دے علمبردار نے کہا اے مسلمانوں تہاڈا عقیدہ یہ ہے کہ تہاڈیاں تلواراں سانو دوزخ وچ پہنچاندیاں نے تے ساڑیاں تلواراں تانوں جنت وچ پہنچاندیاں نے۔ تے للکار کے کہن لگیا تہاڈے وچوں کوئی ہے جو مینوں دوزخ وچ پہنچاوے یا میں اس نو جنت وچ پہنچاواں؟ جدوں اس نے دعوت مبارزت دیتی، عام بندہ نہیں سی، کفار دا یہ علمبردار سی، جھنڈا بردار سی۔ حضرت علی شیر خدا نکلے اور تلوار دے نال اس دی کھوپڑی کھول دیتی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدوں انہاں دا علمبردار مردیاں ویکھیا تے نعرہ تکبیر بلند کی، اٹھا عرش معلا کی طرف چہرہ پیمبر کا، زبان پاک سے نغمہ اٹھا اللہ اکبر کا، اٹھا ایک غلغلہ تکبیر کا، اللہ والوں میں سمایا خوف کرشی پیدلوں میں اور رسالوں میں۔ جدوں طلحہ بن ابی طلحہ ماریا گیا جو کفار دا جھنڈا بردار سی، علمبردار سی، تے طلحہ بن ابی طلحہ دے بھائی عثمان بن ابی طلحہ نے علم سنبھال لیا کفار دی طرفوں تے اگے بڑھیا۔ اس دے مقابلے وچ سید الشہداء حضرت امیر حمزہ سامنے آئے اور آپ نے اے رجز پڑھیا، انا بن ساکل حجیج، میں اس دا پتر ہاں جو حاجیاں نو پانی پلایا کردا سی۔ اے حضرت امیر حمزہ نے اے رجز پڑھ دیاں سامنے آئے کفار مکہ دے اس علمبردار عثمان بن ابی طلحہ، دوسرا علمبردار ہے، فرماتے نے انا بنو ساکل حجیج، حاجیاں نو پانی پلان والے دا میں بیٹا ہاں۔ اور آپ نے اس عثمان بن ابی طلحہ دے موڈے ہوتے تلوار مار کے اس دے دو پر کالے کر دیتے، ادھا دھڑ ادھر جا ڈگیا تے ادھا ادھر جا۔ پھر ایک دے بعد ایک انہاں دے علمبردار آندے رہے اور قتل ہوندے رہے۔ ابو سعید بن ابی طلحہ، مصافح بن طلحہ، حارث بن طلحہ، یہ سارے بھائی سن، کلاب بن طلحہ، جلاس بن طلحہ، الغرض واری واری انہاں دے 12 جھنڈے بردار علمبردار مقرر کیتے گئے اور ایک ایک کر کے سارے ہی قتل ہو گئے۔ انہاں 12 وچوں حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی کلیاں نے 8 علمبردار نو واصل جہنم فرمایا۔ اس لیے کہ اندر شاہ مرداں شیر یزداں قوت پروردگار، لا فتح الا علی لا سیف الا ذوالفقار۔